اڈ دے ٹی وی کنجر خانا پاک قرآن نو پڑھیا کری جتھے کنجر نچدے ہون اوتھے مول نہ وڑیا کر غیرت دین ایمان بچا لے غیرت دین ایمان بچا لے خبرے کنیاں ساواں جی کر لے توبہ یار منا لے اے ہو بے سمجھاواں جی اڈ دے ٹی وی کنجر خانا پاک قرآن نو پڑھیا کری جتھے کنجر نچدے ہون اوتھے مول نہ وڑیا کر غیرت دین ایمان